اج کل انڈیا نے جنگ دے خطرات ودائے نے تے سکیاں دھمکیاں لگا رہے تے تسی بالکل این بارڈر تے بیٹھے ہو. تہاڈا پاکستانی اور مسلمان ہون دے حوالے نہ تھوڑا حق بھی اس وجہ سے زیادہ بند ہے کہ تہاڈا علاقہ جڑے بارڈر دے لوگ ہوندے نے ویسے بھی تھوڑے زیادہ مجاہد ہوندے نے کیونکہ اے 24 گھنٹے باؤنڈری لائن تے ہوندے نے. انہاں نوں پتہ ہوندا کہ بھائی پتہ نہیں کیڑے ویلے کی ہو جائے تو لہذا تسی بڑے مجاہد لوگ ہوندے ہو. اے پیغام اپنا انڈیا پہنچاؤ نا کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلام ویکھو جنگ دا فل خطرہ ہے تے او بیٹھ کے میلاد مصطفیٰ پہ منا دے. کوئی خوف نہیں کوئی ڈر نہیں. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا او ساڈیاں ماما تے جامدی کان چ اذان سنائی سی تے او اذان سنا کے ماں ایو تے دسنا چاہتی ہے کہ میرے پتر نو ساری زندگی یاد رہے میں آیا بھی محمد دے نام تے سان تے میں جانا ہوئی محمد دے نام تے. سبحان اللہ اچھی بولو تے انڈیا پیغام پہنچاؤ کہ او ظالموں انہاں تے تسی اپنی زندگیاں نال پیار نہیں کردے جنہ محمد دے نوکر اپنی موت نال پیار کردے. سانو موت تو کادا ڈرانا سانو تے پتہ اساں تے بس اے در چھوڑنا ہے تے اس گھر چلے جانا. ساڈی تے موت آئی ہے نا کہ آ گھر چھڑیا. کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. لہذا سانو تے موت دا ڈر ہی کوئی نہیں خوف ہی کوئی نہیں. سانو تے پتہ مر کے بھی سرکار دی دید ہونی ہے تو لہذا مسلمان نو موت تو کادا ڈرانا. وہ جنگ دے خطرات لئی کے بیٹھے ہتھیار لے کے بیٹھے آ ویکھو اے میلاد منا رہے. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اور رب تعالیٰ نے ارشاد فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ. فرمایا او لوگ جنہوں نے ایمان لے آندہ اپنے محبوب کریم علیہ السلام تے وعزروہ ونصروہ